أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ہے دردی عظمت نرالی ہے لوگو جنوں آقا اپنا ویراخ دینے ہے دردی عظمت نرالی ہے لوگو تائیوں مصطفیٰ اپنا ویراخ دینے ہے بابا حسن دا شوہر فاطمہ دا جنوں مومن اپنا پیراخ دینے ہے بابا حسن دا شوہر فاطمہ دا جنوں مومن اپنا پیراخ دینے ہے بغض علی دا منافق نشانی ہے پیار علی دا شیوہ ایمانی ہے بغض علی دا منافق نشانی ہے پیار علی دا شیوہ ایمانی صدیق فاروق صدیق فاروق سونے علی نو صدیق فاروق سونے علی نو اپنے ملک دا وزیر آخ دینے ہے دردی عظمت نرالی ہے لوگو تائیوں مصطفیٰ اپنا ویراخ دینے نین علی دے لب مصطفیٰ دا نین علی دے لب مصطفیٰ دا شفا مل گئی ہویا کرم خدا دا شفا مل گئی ہویا کرم خدا دا لب جس نے لایا میرا کملی والا
اسینو تشیمان دا ویراخ دینے اے لب جس نے لایا میرا کملی والا اسینو تشیمان دا ویراخ دینے ہے عظمت علی دی نرالی ہے لوگو تائیوں مصطفیٰ اپنا ویراخ دینے علی مرتضی خیبر گوائے علی مرتضی خیبر گوائے مرغب دا سروی تے کٹیا پہ آئے مرغب دا سروی تے کٹیا پہ آئے بہادر دلیرے تے اللہ دا شیرے بہادر دلیرے تے اللہ دا شیرے سارے علی باز میراخ دینے ہے عظمت علی دی نرالی ہے لوگو تائیوں مصطفیٰ اپنا ویراخ دینے نہ بدنی طہارت انا دے سبحانی اٹولا ملنگا تے کم نے شیطانی نہ بدنی طہارت انا دے سبحانی ہے ٹولا ملنگا تے کم نے شیطانی پیندے نے پنگا تے چرساں دے سوٹے تے خود نو علی دا فقیر آخ دینے عظمت علی دی نرالی ہے لوگو تائیوں مصطفیٰ اپنا ویراخ دینے اے بابا حسن دا شوہر فاطمہ دا تائیوں مومن اپنا پیراخ دینے تائیوں مومن اپنا پیراخ دینے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار پچھلے خطبہ جمعہ دے اندر میں اپنا ارادہ ظاہر کیتا سی کہ آج والا خطبہ جمعہ سیرت سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دی فضائل و مناقب دے سیرت دے حوالے نال پڑھاواں گا مگر ملکی حالات دے پیش نظر اپنی ملت دے جواناں نو ذرا ہوشیار و بیدار کرنے واسطے آج دے خطبہ جمعہ المبارک اندر میں شیر خدا حیدر کرار امیر المومنین داماد پیغمبر نواب زمانہ اسد اللہ سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دے چندہ ہم واقعات توڑے سامنے عرض کرانگا تاکہ دنیا والے انہوں پتہ لگے ساڑھے اقابر اور ساڑھے اسلاف کون سن
اور اسی کنہ شیران دی روحانی اولاد ہاں تاکہ انڈیا دے اس بے غیرت مودی نو بھی خبر پہنچے کہ شیر خدا دی روحانی اولاد پاکستان وچ بیٹھی ہے، انہاں نال ٹکرانا کو سوکھا کام نہیں۔ شیر دا ذکر کرنا ہے تو تسی شیر بن کے سننا ہے ذرا۔ سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ حضور دے اعلان نبوت کرن تو تقریباً 8 سال پہلے پیدا ہوئے۔ آپ دا نام آپ دی والدہ نے حیدر رکھیا، والد محترم نے آپ دا نام علی رکھا، پھر حیدر آپ دا لقب ہو گیا، علی آپ دا نام ہو گیا۔ آپ دے القاب دے اندر حیدر بھی ہے، اسد اللہ بھی ہے، مرتضیٰ بھی ہے۔ آپ دی کنیت ابو الحسن بھی ہے اور ابو تراب بھی ہے۔ سیدنا حضرت علی رضی اللہ عنہ دے والد محترم دا نام جناب ابو طالب ہے، والدہ دا نام فاطمہ ہے۔ آپ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے چچا زاد بھائی نے۔ جدوں حضور نے اعلان نبوت فرمایا تے آپ دی عمر تقریباً 8 سال سی۔ بچیاں دے وچوں سب تو پہلے جیڑا بچہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت تے ایمان لے آیا، او دا نام سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی۔ جس طرح نبی پاک علیہ السلام یتیمی دی حالت اندر سن تے آپ دی کفالت جناب ابو طالب نے کی تھی، اسی طرح حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دی کفالت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود فرمائی۔ آپ دے گھر دے اندر آپ نے پرورش پائی۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ حوالے نال 2 چیزاں ہمیشہ ذہن اندر۔ امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ لکھدے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1.5 لاکھ صحابہ دے وچوں سب تو زیادہ جس صحابی دے فضائل دے اندر احادیث مبارکہ نے، او دا نام علی المرتضیٰ رضی اللہ تعالی۔ سب تو زیادہ صحابہ وچوں آپ دے فضائل اندر احادیث موجود نے۔ یہ اللہ تعالیٰ نے آپ نو اعزاز عطا فرمایا۔ 2 باتاں ذہن نشین رکھو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ خود بیان کر دینے کہ مینوں میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، علی مینوں قسم ہے اس رب تعالیٰ دی جیڑا دانے نو پھاڑ کے تے پھر انگوریاں نکال دے اور رزق دا بندوبست کر دے، اس مالک دی قسم ہے جنہیں مخلوقات نو پیدا کیتا ہے، علی مومن تیرے نال پیار کرے گا تے منافق تیرے نال بغض رکھے۔ پتہ لگا حضرت علی رضی اللہ تعالیٰ دی محبت ایمان دا معیار ہے تے آپ دا بغض منافقت دی علامت۔ پہلی حدیث، لہذا قدیمی جناب علی دا بغض نہیں دل وچ لے آنا، نہیں تے ایمان تو ہاتھ دھو پو۔ دوسری حدیث مبارک، دوسری روایت، حضرت علی رضی اللہ تعالیٰ نے خود فرماتے کہ مینوں میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، علی تیری وجہ کر کے 2 گروہ جہنم میں جان۔ فرمایا محبوب میری وجہ کر کے 2 گروہ جہنم میں؟ فرمایا پہلا گروہ جیڑا تیری محبت دے اندر غلب کرے گا، اس قدر کرے گا کہ تینوں اللہ دے بندے دی بجائے تینوں رب بھی بنا چھڑے گا، مشکل کشا اور حاجت روا بنا لے گا۔ دوسرا گروہ جیڑا تیری عداوت دے اندر تیری شان اچ کمی کرن دی کوشش کرے گا، بغض اور عداوت رکھے گا، الزامات لان لگتا ہے۔ اس معاملے چ بھی سانوں بڑا محتاط ہونا چاہیے کہ محبت کرنی ہے مگر محبت چاہ کے غلب نہیں کرنا، آپ نو اللہ دا شریک نہیں بنانا۔ اور پھر
او ناسبی لوگ بھی ذہن وچ رکھن جڑے حضور دے گھرانے نال اہل بیت نال بغض رکھدے نے اہل بیت نال بغض تانوں جہنم دا ایندھن بنا چھڈے گا ہمیشہ اپنا عقیدہ اور ایمان اور منہج بنا کے رکھو کہ حضور دے صحابہ ساڈی اکھ دے تارے نے اور نبی پاک دے گھر والے سانو جان تو ہی پیارے سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دے فضائل و مناقب آپ دی شجاعت بہادری دے چند واقعات تاڑے سامنے عرض کرانگا توجہ کریا جے غور کریا اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے اللہ رب العالمین فرما دینے محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من نصر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل كزرع أخرج شطعه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا اللہ فرما دینے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا سی اپنے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو رسالت عطا فرمائیے والذین معاہو فرمایا جڑے میرے پیغمبر دے سنگی ساتھی نے جڑے میرے پیغمبر دے حبدار تے وفادار نے اللہ فرما دینے اشداء علی الکفار تسی انہاں نو ویکھو گے او کافراں نال نفرت کرن والے کافراں نال عداوت رکھن والے کافراں نال جنگاں لڑن والے نے رحماء بینہم آپس دے اندر محبت کرن والے پیار کرن والے الفتاں ونڈن والے نے تراہم رکان سجدہ کتے ویکھو گے رکوع دی حالت اندر اور کتے ویکھو گے سجدے دی حالت دے اندر تانوں نظر آنگے اللہ فرما دینے تراہم رکان سجدہ یبتغون فضلا من اللہ ورضوانا مولا کریم فرما دینے دنیا کائنات دے لوگو میرے پیغمبر دے صحابہ میرے نبی دے جانی سارو وفادار اس سارے کم پتہ قابلی کر دینے دنیا دی دولت واسطے نہیں شہرت واسطے نہیں کرسی واسطے نہیں بلکہ انہاں دی خواہش ہے اللہ دا فضل مل جائے رب دی رضا حاصل ہو جائے اللہ فرما دینے سیماہم فی وجوہہم من نصر السجود انہوں اللہ اکبر اللہ دی عبادت اس قدر پسند ہے کہ سجدے کر کر کے انہاں دیاں پیشانیاں تے نشان بن چکے نے مولا فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو اے میرے پیغمبر دے صحابہ دی داستان اے نا دی اوصاف تے نا دیاں نشانیاں اسی تورات وچ بھی بیان کیتیاں نے
انجیل چ بھی بیان کیتیاں نے انج سمجھو مسلمان بھائیو میں آج شیر خدا دی گل کرنا چاہنا حیدر قرار دی عظمت ایڈی زیادہ ہے اجے دنیا چاہے نہیں تورات چاپ دی بہادری دے چرچے پہلے ہی کر دیتے گئے سن اجے دنیا تے آئے نہیں انجیل دی اندر آپ دی شجاعت تے دلیری دیاں گلاں اللہ نے پہلے ہی درج کر دیتیاں سن کون سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دا جلیل القدر صحابی مسلمانہ دا عظیم سپہ سالار امیر المؤمنین دماد پیغمبر سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ اللہ فرما دینے روحما اللہ رب العالمین فرما دینے محمد الرسول اللہ والذین معہو میرے پیغمبر دے ساتھی سب تو پہلے بچیاں چیمان لے آن والا میرا سونا لیے اشداء علی الکفار کافران سختیاں کرنے والا بدر چ گیا سختیاں لے کے گیا احد دے اندر آیا کافران واسطے نفرت لے کے آیا خندق دے موقع تے کافران دیاں گردنہ اڑان واسطے آیا علی کونے روخما ابینہم علی رضی اللہ تعالیٰ عنہ عظیم مستی نے آپس اندر محبتاں کرنے والے پیار کرنے والے عقیدتاں رکھنے والے اللہ اکبر تراہم رکان سجدہ علی کونے سجدے کرنے والا علی کونے نمازاں پڑھنے والا میرا علی کونے تہجداں پڑھنے والا میرا علی کونے قرآن پاک دی تلاوت کرنے والا میرا علی کونے رب دی رضا واسطے نیکیاں کرنے والا میرا علی کونے سجدے کر کر کے جدی پیشانی تے نشان بن گئے نے میرا علی کونے جدے چرچے اللہ نے تورات و انجیل چ کر دیتے نے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ اس عظیم فوج دے سپہ سالار نے جدے بارے اللہ فرما دینے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ میں تھوڑی محبت ذوق شوق جناب اضافہ کرنا چاہ رہے ہیں اے جان دی یہ دنیا سونے رب دے ولی نوں بستر نبی دا مل آئے میرے سونے علی نوں اے جان دی یہ دنیا سونے رب دے ولی نوں بستر نبی دا مل آئے میرے سونے علی نوں چادر نبی چ لپٹیا قرار ویکھے سونے علی دا سونے نبی دا علی نال پیار ویکھے سونے نبی دا علی نال پیار ویکھے سونے نبی دا علی نال پیار ویکھے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام نو اپنے سیار نال اتنا پیارے اتنی محبت ہے آقا فرمایا کر دے اللہ اکبر لوگو علی میرا مولا ہے میں علی دا مولا اللہ اکبر من کنت مولا فعلی مولا یا ان سمجھو جندہ میں مولا ہوتا علی مولا مولا دا مانی کئی محدثین نے اللہ اکبر لغت بھی کتاباں اندر موجود ہے یہ کئی معنی نے سب تو بہترین اندہ معنی ہے وے مخلص دوست سچا یار نبی پاک فرما دینے علی میرا دوست ہے میں علی دا دوستا میں جی دا دوست او دا علی دوست جیڑا میرا دوست او علی دا بھی دوست حضرات زی وقار توجہ کرے آجے جیتے نبی پاک علیہ السلام اپنے پیارے
علی رضی اللہ تعالیٰ دے نال انج محبتاں کر دے نظر آندے نے کہ آقا علیہ السلام نے فرمایا لوگو علی میرے وچوں ہیں تے میں علی وچوں آں، علی میرے وچوں تے میں علی وچوں۔ حضرات ذی وقار غور کریا جے کی معنی اس باب دا؟ حضرت علی رضی اللہ تعالیٰ نبی پاک دے چچا ذات بائی نے اور آپ دے کارج پرورش پائیے، میرے پیغمبر نے باپ بن کے حضرت علی دن شفقتاں کیتیاں نے، علی نبی پاک دے وچوں نے تے حضور علی دے وچوں کیویں نے۔ آؤ ایک منفرد فضیلت تواڈے سامنے عرض کرن لگا واں، اس جملے اندر بڑی گہرائی پائی جاندی ہے، علی میرے وچوں تے میں علی وچوں، بڑی گہرائی ہے اس جملے اندر۔ نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے حضرات ذی وقار 7 بچے عطا کیتے نے، 4 بیٹیاں عطا کیتیاں تے 3 نبی پاک نو اللہ نے بیٹے عطا کیتے۔ بڑے بیٹے دا نام قاسم ہے جدے تو نبی پاک دی کنیت ابو القاسم ہے، بچپن چی وفات پا گئے۔ دوسرے بیٹے دا نام عبداللہ ہے جنہاں نو طیب و طاہر دے القاب آپ نال پکاریا جاندا ہے، اے بھی بچپن چ وفات پا گئے۔ تیسرے بیٹے دا نام ابراہیم ہے، 18 مہینے دی عمر چ وفات پا گئے۔ تائیں تے اللہ فرماندے نے ماں کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ فرماتے ہیں لوگو بے شک میرا پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تواڈے وچوں کسے مرد دے باپ نہیں نے۔ اللہ اکبر، کیونکہ آپ دے بیٹے بچپن چی وفات پا گئے۔ بیٹیاں اللہ نے 4 دتیاں، بڑی بیٹی دا نام سیدہ زینب، دوسری بیٹی دا نام سیدہ رقیہ، تیسری بیٹی دا نام سیدہ ام کلثوم، چوتھی بیٹی دا نام سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا۔ اے میرے پیغمبر دیاں 4 بیٹیاں، 4 جوان ہویاں، میرے پیغمبر نے 4 دے نکاح فرمائے۔ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح سیدنا حضرت ابو العاص رضی اللہ تعالیٰ دے نال ہویا۔ غور کریا جے، توجہ کریا جے، اللہ تعالیٰ نے انہاں دے بدن دے وچوں 2 بچے عطا کیتے، ایک دا نام علی بن ابو العاص ہے تے ایک دا نام امامہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک بیٹا ہے ایک بیٹی ہے، اللہ دی مرضی حضرت علی بھی چڑھدی جوانی وچ وفات پا گئے۔ نبی پاک دا نواسا تے سیدہ امامہ جوان ہویاں نے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دے بعد سیدہ فاطمہ دی وصیت تے عمل کردیاں حضرت علی نے سیدہ فاطمہ دی بھانجی امامہ نال خود نکاح فرمایا ہے۔ ہن گل سمجھیا جے ذرا، علی میرے وچوں ہیں میں علی وچوں ہاں۔ میں گل سمجھانا چاہ رہا ہاں، نبی پاک دی دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا نکاح حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ دے نال ہویا۔ آپ دے بدن وچوں اللہ نے ایک بیٹا عطا کیتا جدا نام عبداللہ بن عثمان ہے، اے بھی بچپن وچ وفات پا گئے۔ تیسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا نکاح ہمشیرہ دی وفات دے بعد حضرت عثمان دے نال ہی ہویا۔ اللہ نے اولاد دی نعمت نہیں عطا کی تھی۔ چوتھی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا نکاح حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہویا۔ انہاں دے بدن دے وچوں بعد مفسرین نے لکھیا ہے کہ انہاں دے بدن دے وچوں اللہ نے 6 بچے عطا کیتے، باپ نے لکھیا ہے 5 بچے عطا کیتے، 3 بیٹے عطا کیتے، 3 بیٹیاں عطا کیتیاں۔ بیٹے دا نام حسن ہے، دوسرے بیٹے دا نام حسین ہے، تیسرے بیٹے دا نام محسن ہے رضی اللہ تعالیٰ عنہما۔ اللہ اکبر، بیٹی سیدہ زینب ہے، بیٹی ام کلثوم ہے، بیٹی رقیہ ہے۔ ہن غور کرے آجے، حضرت محسن بھی بچپن وچ وفات پا گئے، حضرت رقیہ بھی بچپن وچ وفات پا گئیاں۔ 2 بیٹیاں جوان ہویاں تے 2 بیٹے جوان ہوئے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے بدن وچوں، اور اگر تسی گل سمجھو نا، نبی پاک دی ساری اولاد دے وچوں حضرات ذی وقار ایک میرے پیغمبر دی نواسی سیدنا حضرت علی دی اولاد
دے علاوہ سیدہ زینب دی ایک بیٹی امامہ بچیے، باقی بچے وفات پا گئے نے۔ امامہ دا بھی نکاح حضرت علی رضی اللہ تندے نال ہویا ہے۔ علی میرے وچوں ہیں، میں علی وچوں ہاں۔ قیامت تک جتنی میرے پیغمبر دی آل تے نسل آئے گی جناب علی وچوں آئے گی۔ باقی تے وفات پا گئے نا، علی میرے وچوں ہے تے میں علی وچوں۔ قیامت تک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے خاندان دے لوگ اے نسب چلتا رہے گا تے سارے اولاد علی رضی اللہ تعالیٰ دے وچوں ہیں۔ اللہ تعالیٰ نے ایک سلسلہ بنا دیتا ہے۔ نبی پاک علیہ السلام دا فرمان علی میرے وچوں ہے تے میں علی وچوں ہاں۔ ایڈا پیار میرے پیغمبر نو جان دیو ہجرت دی رات میرے پیغمبر جناب علی نو امانتاں دے کے آئے نے۔ پتہ لگا میرا علی امانت دار ہے، میرا علی امین انسان ہے تے جڑا بندہ کہے میں علی والا ہاں تے امانت دی پاسداری نہ کرے او علی والا نہیں ہو سکدا، کیونکہ علی امانت دا لمبردار علی سی رضی اللہ تعالیٰ عنہ۔ اگلی گل تے غور کرے آجے، حضرت علی مدینہ طیبہ تشریف لے کر کے آئے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مدینے دے اندر نا انصار و مہاجرین دے درمیان بھائی چارہ قائم کروا دیتا میرے پیغمبر نے۔ تے آقا علیہ السلام نے جدوں جناب مہاجرین کے انصار نو پائی پائی بنایا۔ پڑھو جا کے سیرت دیاں کتاباں، اللہ اکبر۔ حضرت علی پاک فرماندے نے لوگو نبی پاک کسے مہاجر نو کھڑا کر دے، میرے دل چوندی اللہ دے نبی ہن مینوں کہنگے، مینوں کسے دا پرا بنانگے، مگر اللہ دے نبی کسے ہور دا نام لیندے تے کسے اور دا انہوں بھائی بنا کے ٹور دیندے۔ سارے پرا بن کے چلے گئے اپنے کرانوں تے میں کلہ ہی بیٹھا رہ گیا۔ تے نبی پاک فرماندے نے علی سونے کی گالے اللہ دے نبی کسے نو کسے دا پرا بنایا، کسے نو کسے دا پرا بنایا، مینوں کسے دا پرا نہیں بنایا۔ آقا فرماتے نے علی کیا تو اس بات تے راضی نہیں؟ تو میرا ویر ہے میں تیرا ویران، علی تو میرا بھائی تے میں تیرا بھائی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات محترم جنگ تبوک دا موقع ہے، میرے پیغمبر حضرت علی رضی اللہ تعالیٰ مدینہ طیبہ دے اندر اپنا نائب قرار دے کر کے باقی قافلے نو لے کے تبوک دا ارادہ بنایا۔ اللہ دے نبی چلے گئے نے، پیچھوں کچھ منافقین حضرت علی رضی اللہ تعالیٰ گلہ کرن لگے، لو بھی علی بھی جنگ تو ڈر گیا ہے، علی بھی لڑن واسطے نہیں گیا تے میرا علی شجاعت عظیم پہ کر، میرا علی نہ ڈر علی، میرا علی رب دا شیر علی، میرا علی دلیر علی، میرا علی مومنہ دا پیر علی، میرا علی کملی والے دا ویر علی، میرا علی فاتح خیبر علی، میرا علی حسنین دا ابو علی، میرا علی فاطمہ دے سر دا تاج علی، اوے میرا علی مومنین دے ایمان دی بہار علی ہے، میرا علی ہر مومن دے سینے چ وسن والا پیار علی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ پیچھے گھوڑا دوڑایا تے نبی پاک دے کول چلے گئے۔ آقا فرماتے نے علی میں تے تانوں مدینے اندر چھڑ کے آیا تے تسی پیچھے آ گئے ہو، اللہ دے نبی منافقہ گلاں کیتیاں نے، مینوں تسی مدینے عورتاں دی رکھوالی واسطے چھڑ دیتا۔ اللہ دے نبی میں لڑنا چاہنا وا، میں اللہ دے دشمن نال ٹکرانا چاہنا وا، میں گھر نہیں بیٹھنا چاہندا، سونےو مینوں شرمندگی ہوندی اس گل تے آقا فرماتے نے علی اس بات تے تو خوش نہیں راضی نہیں، اللہ اکبر میرے واسطے تو انجی ہیں جویں موسیٰ علیہ السلام واسطے انہوں نے بھائی ہارون سن، جدوں کوئی تور تے جاندے تے حضرت ہارون اپنا قائم مقام بنا کے جاندے۔ فرمایا علی میں تبوک دی جنگ واسطے جاندا پیا واں، تینوں اپنا نائب بنا کے جاندا پیا واں۔ اللہ اکبر علی میں رب دا آخری نبیاں، میرے بعد اور نبی کوئی نہیں، مگر میں تینوں اپنا قائم مقام بنایا۔ حضرت علی رضی اللہ عنہ سن کے خوش ہو گئے، راضی ہو گئے اور واپس آگے مدینہ طیبہ۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت نو سلام کیوں نہ آکھا، فیصلہ پا دیا میرے پیغمبر نو اتنا پیارے۔ جدوں حضرت علی رضی اللہ تعالیٰ نبی پاک دے کوڑ آئے، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے رشتے واسطے آئے تے میرے پیغمبر فرما دینے علی میں اپنی بیٹی نال مشورہ کرانگا، میں نو تیرے
تو عزیز اور کوئی بھی نہیں۔ اللہ اکبر، میں بیٹی نال مشورہ کرانگا۔ ٹھیک ہے سونیو، تے میرے پیغمبر اپنی صاحبزادی نوں پتہ ہے جا کے کیا آخدے نے؟ فرمایا بیٹی فاطمہ، اے میرے جگر دے ٹکڑے فاطمہ، میں اپنے خاندان دے اس عظیم انسان دا تیرے واسطے انتخاب کیتا ہے کہ جنہوں میں سب تو زیادہ تقوی والا پایا، پرہیزگار انسان پایا۔ واہ علی جی، تواڈے تقوی طہارت دیاں گواہیاں میرے پیغمبر نے دتیاں نے، تواڈی اللہ اکبر سونی سیرت دیاں گواہیاں میرے پاک پیغمبر نے دتیاں نے۔ نبی پاک نو اپنے اس دماد نال اس قدر محبت اور پیار سی۔ ایک دن نبی پاک علیہ السلام کار دے اندر تشریف لے کر کے آئے تو سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھیاں نے۔ آقا فرماندے نے فاطمہ کتھے گئے تیرے چچا زاد یعنی تیرے شوہر کتھے گئے نے؟ فرمایا ابو جی حضرت علی میں ناراض ہو کے ذرا گھروں چلے گئے نے باہر خفا ہو کے، آج میرے کول دوپہر دا کہلولا بھی نہیں۔ فرمایا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے اوے سونو میرے فیصلہ بادیا دوستا بزرگا، بیٹیاں انج وسائیاں جاندیاں نے، اللہ اکبر اپنے داماد دا انج احترام کیتا جاندا ہے۔ آقا فرماندے نے بیٹی فاطمہ پریشان نہیں ہونا، میں مسئلے دال کڈ لینا وا۔ اللہ اکبر فرمایا جا نہ میرے صحابی پتہ کرنا حضرت علی کتھے نے؟ انہاں تلاش کیتا فیصلہ بادی جوان اج بیوی نال جھگڑا کرے تے سیل مال دا رخ کر لیندا ہے، بیوی نال لڑے تے یاراں نال مری دا پروگرام بنا لیندا ہے، لڑ کے شراب دی بیٹھک ول جاندا ہے، جوے دے ڈیرے ول جاندا ہے۔ بات سونے علی جی کروں خفاؤ کے پاک علی نکلے نے تے جا کے مسجد نبوی وچ بیٹھ گئے نے، اللہ دے گھر دے اندر لیٹ گئے نے۔ نبی پاک علیہ السلام نو دسیا گیا جناب علی رضی اللہ تعالیٰ مسجد نبوی دے اندر موجود نے، تے آقا علیہ السلام خود چل کے مسجد نبوی وچ آ گئے تے اللہ دا شیر انج کر کے مسجد نبوی دے کچے فرش تے لیٹیا ہویا ہے، چادر نیچے بچھائی تے ستیاں حضرت علی نے کروٹ بدلی ہے تے آپ دے بدن دا کچھ حصہ کمر دا مٹی اتے آ گیا ہے تے باقی حصہ چادر دی اترے تے اللہ اکبر جنوں جا کے نبی پاک نے ویکھیا نا تے حضرت علی دے بدن تے مٹی لگی ہے، مٹی تے لیٹے نے تے آقا علیہ السلام بڑی محبت چاہ کے فرما دے نے۔ اللہ اکبر فرمایا قم یا ابا تراب، اے ابو تراب ذرا کھڑا ہو جانا۔ اللہ اکبر اے ابو تراب اٹھ جاؤ، تراب مٹی نوں کیا جاندا ہے، فرمایا اے مٹی والے ذرا کھڑے ہو جاؤ نا۔ حضرت علی رضی اللہ عنہ فوراً کھڑے ہو گئے۔ حضرت علی فرماتے نے لوگو میری اصل کنیت ابو الحسن ہے، مگر جدوں مینوں کوئی ابو تراب کہندا ہے میرا سینہ ہی تھر جاندا ہے، کیونکہ اے لقب کنیت مینوں میرے آمنہ دے لال نے دتی ہے۔ اللہ اکبر سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا دی گل کر رہے ہیں۔ اللہ اکبر توجہ کریا جے، غور کریا جے، حیدر قرار سونا آقا دا یار سونا، حیدر قرار سونا آقا دا یار سونا، ہر جنگ دا شاہ سوارے، ہر جنگ دا شاہ سوارے، شیر جرار سونا، حیدر قرار سونا آقا دا یار سونا، آقا دے گھر دے اندر بچپن جڑا گزارے، سونے نبی دے سارے سمجھے جڑا اشارے، بستر نبی تے لیٹے، بستر نبی تے لیٹے، یاراں دا یار سونا، حیدر قرار سونا آقا دا یار سونا، مرغب دے ٹکڑے کر کے خیبر دے وچ وکھائے، کیتا جو سر قلم امر دا صحابہ نے نعرے لائے، سارے صحابہ دی گئے
دل دی بہار سونا ہے در قرار سونا آقا دا یار سونا دلہن ہووے جے فاطمہ دلہا علی ہی سجدے دلہن ہووے جے زہرا دلہا علی ہی سجدے جنگ دے میدان اندر شیران دے وانگ گج دے حسنین داغ بابا جنتی نواب سونا ہے در قرار سونا آقا دا یار سونا میرا عقیدہ نوٹ کر لو جیڑا علی دا بیلی سونے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا صدیق عمر غنی دا جیڑا ہے پیار سونا ہے در قرار سونا آقا دا یار سونا ہر جنگ دا شاہ سوارے ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا ہے در قرار سونا آقا دا یار سونا حضرت جو کرے اجے مسلمان بھائیو میں تنو شیر دی گل سنا ماں حضرت علی رضی اللہ ختم دی گل ہوئے تے گل پھر شجاعت دی نہ ہوئے گل پھر جنگ جون دی نہ ہوئے گل پھر بہادری دی نہ ہوئے فیصلہ باب دے بہادر اور غیور مسلمان بھائیو آؤ اللہ اکبر اپنے روحانی جناب پیشوا اور پیر دی تنو گل سنا ماں سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ بچپن تو ہی جنگ جوسن نبی پاک دے کول تربیت پائی پڑھے لکھے نوجوان اور دلیر بہت زیادہ تلوار بازی دے ماہر جنگ بدر دا میدان سج گیا ہے بدر دے میدان دے اندر اللہ اکبر کافرم دے نال جدوں جنگ دا آغاز ہو رہے ہیں جنگ دا اللہ اکبر انصاری صحابہ تین میدان اندر اترے تے انہاں بدر اندر آن والے کافرم دے وڈیرے بولے انہیں کہے محمد صلی اللہ علیہ وسلم اسی انہاں لوگاں دے نال جنگ نہیں کرنی یہ ساڑھے برابر دے لوگ نہیں ساڑھے مقابلے دے لوگ نہیں ساڑھے برابر دے ساڑھے خاندان دے لوگ گلائے جان میرے پیغمبر فرما دے نے چچا بیر حمزہ رضی اللہ تعالیٰ اے میرے ویر میرے اللہ اکبر پیارے علی المرتضی رضی اللہ تعالیٰ اے عبیدہ رضی اللہ تعالیٰ کھڑی ہو جاؤ رترو میدان دے اندر تین شیرائے میدان دے اندر ادھر 1000 دا لشکرے 313 دا لشکر میرے پیغمبر دے نال اے تین شیر اترے نے میدان دے اندر اللہ اکبر غور کرے آجے انہ دے مقابلے دے اندر عتبہ اور شیبہ تے ولید آگئے نے حضرت علی رضی اللہ تن دے مقابلے دے اندر اللہ اکبر جناب ولید آگیا حضرت امیر حمزہ دے مقابلے اندر عتبہ آگیا حضرت عبیدہ دے ابو عبیدہ دے مقابلے دے اندر اللہ اکبر حضرت محترم شیبہ آگیا جنگ ہوئی حضرت امیر حمزہ اکو وارے چی اللہ اکبر عتبانو جہنم رسید کر دیتا ہے تے شیر خدا کے بڑے تلوار دونوں کمالی میرے علی دے کوڑے اللہ اکبر اکو وار کیتا ہے حضرت محترم ولید دے ٹکڑے کر دیتے نے ادھر حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو عبیدہ شیبہ دیتوں در زخمیوں کے گرے نے حضرت علی واپس پلٹے اللہ دا شیر واپس پلٹیا اکو وار کیتا شیبہ دا بھی کام تمام کر دیتا ہے شیر جدو میدان چکجے آئے تے جناب ہندو جڑے نے اے بتاں دے پجاری جڑے نے جتیاں چھڑ کے دوڑے بدر دے اندر میرے پیغمبر دے صحابہ کے بڑے اللہ نے فتح یاب قرار دے دیتا ہے اللہ نے اللہ اکبر اللہ تعالیٰ نے فتح تا کر دیتی بدر دے اندر ایتھے ہی تے بس نہیں ہوئی احد دا میدان سج گیا ہے احد دے میدان دے اندر جڑے شجاعت دے جڑے دلیری
دے کارنامے میرے علی نے سر انجام دیتے نے، انہوں بھی دنیا اچھی طرح جان دیئے۔ حضرات ذی وقار خندق دا موقع آ گیا، خندق دا ہن کل بڑی توجہ نال سنیا جے، خندق دا موقع ہے، نبی پاک علیہ السلام نو پتہ لگیا کہ مشرکین مکہ مدینہ طیبہ تے حملہ کرنا چاہندے نے، تے میرے پیغمبر نے صحابہ نے مشورہ کیتا کی کرنا چاہیے۔ بعض صحابہ نے اپنے اپنی رائے دیتی، ایک صحابی کہنے لگے اللہ دے نبی میرا مشورہ یہ وے کہ مدینے دے آس پاس خندق کھود دیتی جائے تاکہ ساڈے بچیاں تک ساڈے گھراں تک دشمن نہ پہنچ سکے، تے اسی مدینے دے باہر اپنے جناب علاقے دی سرحد تے رہ کے اسی اپنے دشمنوں دا مقابلہ کریے۔ کی پتہ لگیا اپنے ملک دی حفاظت کرنا، اپنے وطن دی حفاظت کرنا اے میرے پاک پیغمبر دا طریقہ ہے، اپنے ملک واسطے سرحد تے ڈٹ کے کھڑے ہو جانا اے میرے پیغمبر دی سنت ہے۔ فیصلہ بادیا سلام پیش کریا کرو مجاہدین نو، عقیدت دے پیغام کلایا کرو نہ سپاہیاں تے فوجیاں نو، اسی کرام دی اندر آرام دی نیند سوندے پیاں، او بارڈراں تے ملک دی حفاظت واسطے کھڑے نے، اپنی فوج دے کیڑے نہ نکالیا کر، اپنے اداریاں دے بارے گلاں نہ کریا کر، ایسے حالات جدوں بن جان اگے پیچھے 100 اختلاف ہومن تیرے، مگر ایسے حالات دی اندر تانوں ہر ویلے اپنی پاک فوج دے نال کھڑے ہونا چاہیے۔ میرے پیغمبر دے صحابہ جمع ہو گئے نے، اللہ دے نبی اسی تن من دھندیاں بازیاں لا چھڑاں گے مگر دشمن نو اپنے علاقے جے داخل نہیں ہون دے مانگے۔ حضرات محترم خندق کھود دیتی گئی ہے، غربت بڑی سی، اللہ اکبر، مدینے چ قید دا سلسلہ سی، تسی سنتے رہندے علماء کولو صحابہ نے اپنے پیٹ تے پتھر بن بن کے خندق کھودی ہے، خندق کھود دیتی گئی ہے۔ میرے پیغمبر دے صحابی اللہ اکبر چکنڈے بیٹھے نے، دشمن دا حملہ ہوئے تے اسی اپنے ملک دا اپنے وطن دا دفاع کریے۔ اللہ اکبر ادھر مشرکین مکہ دی فوج آ گئی، انہاں نے کیا خندق کھودی پئیے، اے تعجب اندر آئے، حیران ہوئے مسلماناں نے یہ کیڑی سکیم لڑائی ہے، ہن اگے کیویں جانا ہے؟ اس فوج دے اندر ایک بڑا عرب دا دلیر بندہ عمر بن عبد الود، بڑا دلیر بندہ ہے، کلا بندہ ہزار دا مقابلہ کر جایا کردا سی، بڑا بڑا پہلوان ہے۔ اللہ اکبر یہ بھی آ گیا، اے جناب انج کر کے جناب جڑی خندق کھودی ہے او دا معائنہ کرن لگ گیا، جتوں انہیں ویکھیا کہ خندق دا وایا چھوٹا ہے، او تو پچھوں گھوڑا دوڑا کے آیا اور چھلانگ لگا کے خندق انہیں عبور کر لئے، تے خندق جدوں عبور کی تھی آوازاں نان لگ گیا، کہندہ مدینے آلیو آج عمر بن عبد الود آ گیا ہے تواڈے مقابلے دے اندر، آج نکلے کیڑا مسلمان میرے مقابلے اندر نکل دائے۔ تے مسجد نبی دے اندر میرے پیغمبر اپنے صحابہ دے کول نے، حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ عنہ فرماندے نے اللہ دے نبی میں جانا ماں اس جناب عمر دے مقابلے اندر، آقا فرماندے نے علی بیٹھ جا، اے عبد ود دا بیٹا ہے، عمر بڑا دلیر بندہ ہے، تو نہ جا مقابلے اندر۔ حضرت علی خاموش ہو کے انہیں پھر پکار دیتا ہے، حضرت علی پھر کھڑے ہوئے اللہ دے نبی میں جانا ماں، فرمایا علی بیٹھ جا، اے عمر بن عبد ود ہے۔ حضرت علی پھر خاموش ہو گئے، انہیں پھر مسلمانوں للکاریا، اللہ اکبر، تے حضرت علی رضی اللہ عنہ کھڑے ہو گئے، اللہ دے نبی ہن مینوں اجازت دیو میں دے مقابلے چ جاواں۔ آقا فرماندے علی اے عمر بن عبد ود سونےو مینوں اچھی طرح پتہ ہے عمر بن عبد ود دا، سونےو تسی مینوں بلاؤ تے صحیح، مینوں اجازت دیو تے صحیح، اج ہاتھ وچ ہاتھ پوے گا تے لگ پتہ جائے گا، میں ویکھاں عمر کیڈا ایک دلیر بندہ ہے، میں بھی تے رب دا شہر ہاں۔ تے نبی پاک علیہ السلام دے چہرے تے مسکراہٹاں آ گئیاں نے، اللہ اکبر، کی پتہ لگیا اور جدوں دشمن تانوں آ کے للکارن لگ جائے، جدوں دشمن تواڈے اللہ اکبر ملک دے اندر داخل ہو کے دہشت گردی کرن لگ جائے، پھر انہوں واپس نہیں جان دینا، جویں ساڈی فوج دے سپاہیاں اللہ دی توفیق نال سٹے انہاں دے بڑے بڑے جہاز، اور دنیا نے اج اللہ اکبر اپنی اخبارات دے اندر دنیا نے نیوز چینل تے دس دیتا ہے کہ پاکستان دی فوج دا مقابلہ انڈیا کدی نہیں کر سکے گا، جنہاں نے رفیل جیسے ہتھیارے منٹاں چ سٹ دیتے نے، انہاں دا کیویں مقابلہ کیتا جائے گا؟ اوے کیوں نہ سٹن، اے جان دے ہی نہیں، اے
حضرت علی دی روحانی اولاد بیٹھی ہے، اے کوئی گاں دا موتر پین والے لوگ نہیں، اے امام دے جذبے نال لڑن والے لوگ بیٹھے نے۔ اے مسلماناں نال لڑو گے، ساڈا مسلمان حضرت علی رضی اللہ تعالیٰ، میرا علی شیر پتہ کی کہندا ہے، کہندے میں جدوں میدان وچ اتردا پھر میں اے نہیں ویکھدا کہ موت میرے ول آندی ہے کہ میں موت ول جانا۔ اسی اس شیر دے منن والے ہاں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ حضرات جی وقار فرمان لگے سونیو اجازت دے دیو نا میں چنگی طرح جاننا مرنو، تے میرے پیغمبر نے فرمایا علی پھر لے میرے والی تلوار لے جا تے جا ان دے مقابلے اندر۔ بعد روایات اندر آندا ہے میرے پیغمبر نے حضرت علی رضی اللہ عنہ دے سر تے خود اپنے ہاتھ نال دستار بنیے، پگڑی بن دیتی ہے، تلوار پکڑا دیتی ہے، فرمایا جا علی تینوں رب دیاں رکھاں نے۔ اللہ اکبر، پتہ لگیا جدوں کسے سپاہی نو کلانا ہے سرات دے وال دشمن دے مقابلے تے، اودیاں لتاں نہیں کھچنیاں، اونوں داد دینی ہے، اودے تے اعتراض نہیں کرنے، انہوں اللہ شری دینی ہے بھی تو لڑ اللہ دے رستے اندر اللہ خیران کر چھڑیں گا۔ نبی پاک دا طریقہ ویکھو، فرمایا علی تلوار بھی لے جا، دستار سر تے بنی جا درہ مقابلے اندر۔ آج پتہ لگے عمر بن عبد ود نو تے حضرت علی شیران دی طرح اچانک عمر بن عبد ود دے سامنے آگے تے حضرت علی رضی اللہ تعالیٰ فرمان دینے ہاں بھئی آ گیا میں مقابلے اندر۔ کہندہ لے حضرت علی رضی اللہ تعالیٰ کا ذرا درمیانہ سی، کہندہ تو میرا مقابلہ کریں گا، میں نو جاننا ہے میں عمر بن عبد ود دا، ہونے آگیا میں جاننا چنگی طرح۔ اللہ اکبر، حضرت علی رضی اللہ تعالیٰ فرمان دینے عمر میں تیرے بارے لوکاں کل سنے ہیں کہ تیرے سامنے کوئی بندہ 3 گلہ رکھے تے ایک گل تو مان لینا ہے، ہونے کہ جی ٹھیک سنے ہیں۔ حضرت علی فرمان دینے پھر میری پہلی گل لے وے اسلام قبول کر لے، کلمہ پڑھ لے، چنگا رہ جائیں گا، جان بچ جائے گی۔ ہاس کے کہنے لگا میں مکے ہوں کلمہ نہیں پڑھنا آیا، میں مسلمانہ نہ لٹ واسطے آیا۔ فرمایا پھر میری دوجی گل لے وے جان بچا تے کان بڑھا کے نکل جا، کار چلا جا، واپس مڑ جا، بچے نہ یتیم کرا لیں۔ انہیں کہہ لو جی میں نو تمکیاں بندے پہ ہو۔ اللہ اکبر، عمر کہنے لگا میں نہیں جانا ہے میں خالی، میں مسلمان دے سار لے کے جانے نے، میں مکے گیا نا تے میں نو جناب مکے دیاں بیبیاں تانے مارنے نے، میں نو مینے مارنے نے، میں جو نہیں واپس جانا۔ تے حضرت علی فرماتے نے پھر تیجی گل لے وے آ پھر علی دے مقابلے اندر اتنا جھات پاپے ہونے پتہ لگ جاندہ ہے۔ ہوتا جب کہنے لگا میں حیران جاؤں جوان تیرے تو کہ میں اللہ اکبر ایڈا شجاع آدمی عمر بن عبد ود ہزاراں دا مقابلہ کرنا رہا تے تو میں نو للکاری جانا ہے، تو ہے کون ہے؟ فرمایا میرا نام علی ہے، میں ابو طالب دا پترا نبی پاک علیہ السلام دا۔ اللہ اکبر، چچا داد بائی ہونے کہ اچھا تو ابو طالب دا بیٹا ہے، او تے میرا سجن بیٹی سی، میرا پتیجا لگنا ہے، میں تینوں نہیں مارنا، جا واپس مڑ جا، میں تینوں معاف کیتا۔ تے حضرت علی فرماتے ہیں ڈر گیا ہے، ڈر گئے ہیں، ہن گلاں تے رشتہ داریاں کرنا ہے۔ اللہ اکبر، میں واپس نہیں جانا۔ عمر جی اگر تینوں مڑ جان تے مکے دیاں بیبیاں تانے مارنے نے تے میں تینوں چھاڑ کے ٹر جاواں، مینوں جنت دیاں حوراں تانے مارنے نے، انج نہیں جانا، میں تیرا اج سر اتار کے جانا ہے۔ اللہ اکبر، عمر ہاتھ تے ہاتھ پا تینوں پتہ لگے، وہ کہنے لگا میں تینوں مارنا نہیں۔ حضرت علی فرماتے نے میں تینوں چھڑنا نہیں، رب دے دشمن نو واپس نہیں جان دینا۔ وہ غصے اندر آ گیا، انہیں ایک زوردار وار کیتا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے اللہ دے شیر نے جرت دے نال بہادری دے نال اللہ دی رحمت دے نال روک لے آئے۔ اللہ اکبر، جیرات دے وچ لگی تلوار اتنا زبردست وار سی، آپ دے سر دے اندر تھوڑا جا زخم بھی ہو گیا۔ اللہ اکبر، انہیں سمجھے علی ماریا گیا۔ حضرت علی نیچیوں یک دم جمپ لیں کے ابھرے نے تے ایڈا زبردست وار کی عمر بن عبد ود تے کہ انج کمدے تے لگیا تے کمدہ چیر کے ناف تک وار چلا گیا۔ اللہ اکبر، عمر اتھی ٹھہر ہو گیا زمین تے گر کے۔ تے حضرت علی رضی اللہ عنہ دوسرے لوگاں دے ول بڑے نے، دوسرے لوگ حضرت علی وال کئیاں دیاں گردناں اتاریاں میرے علی نے، باقی جتیاں چھڑ کے دوڑ گئے۔ ایک بندہ خندق دے اندر گریا تے حضرت علی نے چھلانگ لگائی خندق دے اندر، تینوں ہی واپس نہیں جان دینا، ایدہ بھی جناب سر تن تو جدا کر دیتا۔ میرے علی نے بلند
آواز نال نعرہ تکبیر بلند کیتا ہے تے مدینے چ نعریاں دی گونج پہ گئی ہے اللہ اکبر صحابہ نعرہ تکبیر نان لگ پے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام سن کے خوش ہو کے سنیو علی نے عمر بن عبد ود دی گردن اتار چھڈیے اللہ اکبر زمین تے گریا پیا جے اے مکے دا جڑا شیر بن کے آیا سی 1000 بندے نال لڑن والا میرے علی نے ٹھیر کر دیتا ہے اللہ اکبر اوے ہندوستان دے گندے پلیت لوگو تسی جانتے ہی نہیں یہ پاکستان لا الہ الا اللہ دی بنیاد تے مرز وجود دی اندر آیا ہے اللہ اکبر اے لوگ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے پیروکار لوگ نے شیر خدا نو منن والے لوگ نے اے لوگ عام لوگ نہیں اے نبی پاک علیہ السلام دے صحابہ دے طریقے تے چلن والے لوگ نے اسی انہاں نو منن والے تسی کہندے ہو ساڈا ملک بڑا بڑا ہے ساڈے کو افراد بڑے نے ساڈے کو ہتھیار بڑے نے اسی انہاں نو منن والے ہاں حضرت علی رضی اللہ تعالی عنہ کو پوچھیا گیا جناب علی تسی مرحب نو ماریا عمر بن عبد ود نو ماریا کی کھاندی ہو کیڑی خوراک استعمال کر دیو فرمایا اے سکے ٹکڑے نے پانی وچ پے کے کھا لینا مالی پھر جنگاں کیویں فرمایا علی جا کے بدن دے زور نل جنگ چ نہیں لڑدا امام دی طاقت نل لڑدا ہے اللہ اکبر حضرت علی رضی اللہ اسی اس شیر دے منن والے ہاں جڑا کلا میدان وچ چتر کے ہزاراں نو پچھاڑ دیندا سی اسی ان صحابہ دے منن والے ہاں جڑے معوذ معاذ جیسے بچے میدان اندر اترے سن تے تواڈے بڑے پردادے ابو جہل دی گردن اتار کے آئے سن اور انشاءاللہ ساڈا پیغام ہے مودی تیرے واسطے او وقت قریب ہے جدوں دلی دی اندر پاکستان دا جھنڈا ساڈی فوج لہرا چھڈے گی انشاءاللہ پاکستان دے اور اسلام دے دشمناں نو گٹر دے اندر تن چھڈاں گے اور سیر انہاں دے اللہ دی رحمت نال مون چھڈاں گے انشاءاللہ تسی لڑو گے نا فوج دے نال رل کے اللہ اکبر میں نوں گل یاد آئی ساڈے ایک نوجوان ساتھی نے مرکز طیبہ مرید کے جتے نا ظالمہ بے ایمانہ نے رات دی طریقی اندر شرمناک حرکت کر دیاں مسجد دی اتے ایٹم اپنا جناب بم گرایا ہے اللہ اکبر حضرات میں انہاں لوگاں واسطے دعا بھی کرنا انہاں ساتھ دے اندر جڑے شہید ہوئے نے اللہ انہاں دیاں قبراں نوں نور نال بھر اللہ انہاں دیاں شہادتاں قبول فرما لے اللہ اکبر ایک نوجوان عبداللہ نثار اونے بڑا سونا کرارا جواب دیتا ہے مودی نو اللہ اکبر پتہ ہے کی کہندا ہے مہلی اکھ نہ ویکھ مودیا اکھاں کڈ داں گے میلی اکھ نہ ویکھ مودیا اکھاں کڈ داں گے میلی اکھ نہ ویکھ مودیا اکھاں کڈ داں گے تیرے دلی شہر چ پاکستان دے جھنڈے کڈ داں گے میلی اکھ نہ ویکھ مودیا اکھاں کڈ داں گے پاکستانی شیر مجاہد سینہ تان کے لڑ دینے پاکستانی شیر مجاہد سینہ تان کے لڑ دینے بزدل نے تیرے فوجی مودی بار کڈاتے کر دینے اے نہ سمجھی ظالم تینوں اے نہ سمجھی ظالم تینوں جوندہ چھڑ داں گے تیرے دلی شہر چ پاکستان دے جھنڈے گڑ داں گے تیرے دلی شہر شیرہ طرح ذرا سننا شیرہ طرح میں جدوں بولنا نا تو کہنا انشاءاللہ آواز آنی چاہیے دنیا دے کفر نو پتہ لگے مسلماناں دا بچہ بچہ کافراں نال ٹکران نو تیار ہے انشاءاللہ تیرے دلی شہر چ پاکستان دے جھنڈے گڑ داں گے پاکستان دے شیرانو جد لڑدا ویکھیں گا کوئی نہیں سننی گل تیری تو آپے گھٹنے ٹیکیں گا تیری ساری آکڑ مودی ایک منٹ چ کڈ داں گے تیری ساری آکڑ مودی ایک منٹ چ کڈ داں گے تیرے دلی شہر چ پاکستان دے جھنڈے کڈ داں گے تیرے دلی شہر چ پاکستان دے جھنڈے کڈ داں گے گاواں دے نہیں قسم خدا دی ماواں دے دودھ پیتے نے اسی گاں دا
اوے ایمانداری نال دسو گاں دا پیشاب کرن والا زم پین والے دا مقابلہ کر سکدا؟ گاواں دے نہیں قسم خدا دی ماواں دے دودھ پیتے نے تو تے بے شرما رات نو چھپ کے حملے کیتے نے تو تے بے شرما رات نو چھپ کے حملے کیتے نے ساری عمراں یاد رکھیں گا ساری عمراں یاد رکھیں گا انج دے کوکے جڑ داں گے تیرے دلی شہر چ پاکستان دے جھنڈے کٹ داں گے مسلمان دا بچہ بچہ وچ میدان دے لڑدا ہے پاکستان دا بچہ بچہ وچ میدان دے لڑدا ہے عبداللہ نثار یارو سچیاں کھریاں گلاں کردا ہے گاجر مولی وانگو تیرے گاجر مولی وانگو تیرے سارے فوجی وڈ دیاں گے پاک تیرے دلی شہر چ پاکستان دے جھنڈے گڈ دیاں گے اگر وقت آیا تے فوج نال کھڑے ہونا ہے نا انشاءاللہ اپنے ملک دے دفاع واسطے نکلنا ہے نا انشاءاللہ اللہ اکبر حضرات محترم غور کرے آجے حضرت علی شیر خدا رضی اللہ عنہ دی گل کر رہے ہیں ماں اپنے ملک دی سرحد دی حفاظت واسطے نکلے عمر بن عبد ودہ سر قلم کر کے تن تو جدا کر دیتا ہے اس شیر دی گل کر رہے ہیں ماں حضرات جی وقار مکہ مدینے وچوں جڑے یہودیاں نو نبی پاک نے نکالے آسے نا فتنہ پھیلان دے سن انہوں نے جا کے خیبر دے علاقے دیگر یہودیاں نال گٹھ جوڑ کر لیا اور آئے دن مدینے دے بارے پلان گا آئے دن مدینے دے بارے شرمگیزی مدینے نو نقصان پہنچائیے مسلمانوں نو ایتھوں کڈیے جویں اے کر رہے ہیں آئے دن کوئی نہ کوئی شرارت کر دینے نبی پاک علیہ السلام نو پتہ لگ گیا تے آقا علیہ السلام اپنے 1600 صحابہ لے کے حضرات محترم رخ کر دیتا ہے جناب خیبر دے مقام دا تے نبی پاک علیہ السلام چلے گئے مسلمان لڑن لگ گئے نا یہودیاں دے نال کئیاں دیاں گردناں اتاریاں سارے خیبر دے قلعے فتح ہو گئے ایک قلعہ فتح نہیں ہو رہا سارے صحابہ پریشان نے تے نبی پاک علیہ السلام فرمان دے صحابہ پریشان نہیں ہونا انشاءاللہ کل میں اس نوجوان دے ہاتھ اندر اللہ اکبر اسلام دا علم پڑھاواں گا جڑا اللہ نال پیار کردا ہے اللہ دے رسول نال پیار کردا ہے جدے اللہ بھی پیار کردا ہے تے اللہ دا رسول بھی پیار کردا ہے او دے ہاتھ چلم پھڑایا جائے گا حضرات محترم صحابہ ساری رات سوتے نہیں اس خیال اندر شاید ہو سکتا ہے کل علم میرے ہاتھ جا جائے اعزاز مینوں لب جائے دن چڑھیا صحابہ نو نبی پاک نے جمع کیتا ہے آقا فرماندے نے یارو کٹھے ہو جاؤ جی سونیا محبوبہ فرمایا نبی پاک انج ویکھ دے پینے آقا فرماندے نے اینا ابی ابن طالب علی ابن ابی طالب کتھے چلے گئے نے تے نبی پاک علیہ السلام نو دسیا گیا سونیو حضرت علی دیاں اکھاں چ درد ہوندی پئی ہے او تکلیف اندر نے فرمایا علی نو بلایا جائے میرے کول حضرت علی رضی اللہ عنہ آئے آقا فرماندے نے علی کی بنیا اللہ دے نبی اکھاں درد ہوندیاں پیاں نے تے میرے پیغمبر نے اپنا لعاب دہن نکالیا تے حضور نے انج کر کے حضرت علی رضی اللہ عنہ دیاں اکھاں پا دیتا ہے حضرت علی فرماندے نے انج شفاواں لبیاں نے جویں مینوں کدی درد ہویا ہی نہیں نبی پاک نے انج کر کے علم پکڑایا فرمایا جا علی اللہ تیریاں حفاظتاں کرے نکل میدان اندر تیرے ہاتھ تے اج خیبر دا قلعہ فتح ہو جائے گا علی پیارے جدوں تو انہاں لوگاں کول جانا ہے تے پہلے مارنا نہیں بلکہ پہلے جا کے انہاں نو اسلام دی دعوت دینی ہے اللہ دے حقوق تو آگاہ کرنا ہے گل مان لین علی اگر تیری دعوت ایک بندہ بھی ہدایت پا گیا تو سورہ خونٹھا نڑو بہتر ہوئے گا جہاں اللہ تیریاں حفاظتاں کرے گا حضرت علی رضی اللہ عنہ نکلے میدان بھی اندر حضرات جی وقار میدان اندر نکلے تے نہ جناب یہودیاں دے ایک بڑا بڑا پہلوان علاقے دا منیا تنیا جنگ جو جنہوں مرحب بولیا جاندہ ہے انہیں جناب پورے جسم دے اوپر اللہ اکبر انہیں جناب
خول پہنے ہوئے نے زرہ پہنی ہوئی ہے تے کہن لگا بھئی کون ہے میرے مقابلے چاہے گا منو مرحب کیا جاندہ ہے میں جناب خیبر دے علاقے دا سب تو بڑا جنگ جو حضرت علی میدان اندر اترے فرمایا پھر مرحب سن منو حیدر کیا جاندہ ہے میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے بار بار جھپٹن والا شیر بار بار جناب اللہ اکبر حملہ کرنے والا شیر میرا نام حیدر ہے اللہ اکبر مرحب نے وار کیتا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی اللہ دے شیر نے اسد اللہ نے شیر خدا نے میرے پیغمبر دے صحابی نے امیر المومنین نے حسنین کریمین دے بابا جان نے اللہ دی رحمت نال جرت دے نال وار روک لے آئے تے فرمان دے نے لے مرحب ہن رب دے شہر دا وار آن لالا ہے لے مرحب ہن رب دے شہر دا وار آن لگا لے مودی ہن پاکستانیاں دا وار آن لالا ہے ہن پاک آرمی دے وار آن دے پہنے اللہ اکبر حضرت علی دے روحانی بیٹیاں بیٹیاں دے وار آن دے پہنے اللہ اکبر ماریا جمپ مار کے واری کوئی کیتا ہے تے مرحب دے بدن نو دو ٹکڑیاں تقسیم کر کے زمین تے سٹ دیتا ہے نعرہ تکبیر بلند ہویا اللہ تعالیٰ نے اللہ اکبر خیبر دے بھی قلعہ فتح کرا دیتا ہے واپس لوٹے میرے پیغمبر نے ویکھیا نبی پاک نے حضرت علی رضی اللہ تندی پشانی تے بوسا دیتا ہے تے آقا علیہ السلام نے حضرت علی نو تھاپڑی دیتی ہے جی اور رب دیا شیرہ اللہ اکبر حضرات جی وقار جنگ لڑن واسطے جدوں سپاہی جاون جان لگیاں بھی انہاں دے حوصلے ودانے نے لڑ کے واپس آون تے ادوں بھی انہاں نوں حوصلہ دینا ہے دعوت دینی ہے نبی پاک علیہ السلام دا شیوا اللہ دے پیارے ولی حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ ساری زندگی جناب نبی پاک دے نال ہر غزوے دے اندر سوائے غزوہ تبوک دے ہر جنگ دے اندر حاضر رہنے اور جڑے میدان اندر اترے کافراں دیاں گردناں تن تو جدا کر دے گئے اس شیر دی گل کر رہے ہاں اللہ اکبر کافراں واسطے ایڈے سخت نے کافراں واسطے اتنیاں سختیاں نے دل اندر تے اپنے واسطے پیاریاں واسطے بڑیاں نرمیاں نے دل اندر محبتاں بڑیاں نے دل اندر پیار بڑا ہے دل اندر اللہ اکبر شیر خدا ہے نبی پاک دا دماد حسنین دا ابو ہے جنہوں نبی پاک نے درجنوں مرتبہ جنت دی بشارت دی تھی ایک حدیث اندر آندا ہے نبی پاک علیہ السلام ایک باغ دے اندر ایک دعوت تے موجود نے تے نبی پاک علیہ السلام کہن لگے صحابہ نو جیڑا بندہ باغ دے دروازے تے آئے گا انہوں جنت دی بشارت دے دیا جے صحابی کہندا میں ویکھیا حضرت ابو بکر آئے میں جنت دی خوشخبری دیتی پھر آقا فرماندے نے جڑا ہون آئے انہوں بھی جنت دی بشارت دیا جے حضرت عمر آئے جنت دی بشارت دیتی پھر نبی پاک نے آکھیا جڑا ہون آئے انہوں بھی جنت دی بشارت دیا جے تے آقا نالی فرماندے نے اللہ تیرے سامنے مشکل کوئی نہیں آن والا میرا علی بنا دے آن والا میرا علی ہوئے حضرت علی تشریف لے آئے اللہ اکبر تے آن والے نو گیٹ کیپر نے دروازے دربان نے آکھیا علی جی تنہوں جنت دیاں بشارتاں ہون نبی پاک علیہ السلام نے دعاواں کیتیاں جنت دیاں بشارتاں دیتیاں میرا علی ہوئے آقا فرماندے نے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ ابو بیدہ بن جراح فی الجنہ عبد الرحمن بن عوف فی الجنہ اکو مجلس اندر جڑے 10 صحابہ نو میرے پیغمبر نے جنت دی بشارت دیتی انہیں چوتھا نمبر میرے علی دائے تے خلیفہ چہارم ہی سنا لیے رضی اللہ تعالیٰ تے آج ہی نہیں ہے آج یہ نہیں ہے طبیعت دے اندر میں پہلے ہی دسیا ہے فرمایا میں بدن دی طاقت نہ نہیں لڑدا میں ایمان دی طاقت نہ لڑ ایک دفعہ نا وقت حکمران نے حضرت علی رضی اللہ تعالی آپ کی ایک زیرہ گم ہو گئی لبی نہیں کئی دنوں بعد ایک یہودی دے کول لبی یہودی کول ویکھ لی فرمایا زیرہ میری انہوں نے کہا جی تہاڈی کتھوں آ گئی میری اپنی حضرت علی فرماتے نے میری زیرہ ہے اچھا وقت دے حکمران بھی نہیں وہ علاقے دا باسی ہے زبردستی نہیں کھوئی فرمایا چلو عدالت فیصلہ ہو جائے عدالت چاہتا وقت دا جڑا قاضی ہے ان دی عدالت حضرت علی نے فرمایا ہے زیرہ میری ہے دے کول چوری ہوئی سی وہ کہنے لگا جی حضرت علی دی زیرہ ہے تے پھر گواہ لے آؤ حضرت علی رضی اللہ تعالیٰ فرمان لگے میرا بیٹا حسن بھی گواہ ہے میرا فلاں غلام بھی گواہ ہے کہ زیرہ میری
تے وقت دا قاضی مسلمان کہن لگا جناب علی معذرت تسی حکمران ہو تہاڈے بیٹے دی تہاڈے حق وچ گواہی قبول نہیں، اسلام دا قانون ہے تہاڈے غلام دی گواہی بھی قبول۔ تے حضرت علی فرماندے نے یار عجیب بات ہے، حسن دی گواہی قبول نہیں کردے جنہوں نبی پاک نے جنتی شہزادہ آکھیا ہے۔ تے وقت دا قاضی کہن لگا امیر المومنین تسی آپ دسو بھی شریعت دا قانون ہے وے بیٹے دی گواہی باپ واسطے؟ تے حضرت علی خوش ہو کے ہائے وقت دا حکمران ہے، ایتھے تیرے کونسلر دے اگے کوئی بندہ بول پوے تے آندا میں چھڈا اینوں؟ حضرت علی فرماندے نے مینوں خوشی ہوئی ہے کہ اللہ نے میرے دور اندر ایماندار قاضی پیدا کیتا، تو حق دا فیصلہ کیتا، ٹھیک ہے میرے کول کوئی گواہ نہیں اینوں دے دیو صرف۔ او یہودی حضرت علی دا اخلاق تے آج دی ویکھ کے مسلمان ہو گیا، کہندا ہے پکی گل ہے زیرا انہاں دی گواہ بھی کول نے پر شریعت دے ایڈے پابند، دین دے اتنے پابند، شیر خدا ہو کے وقت دے حکمران ہو کے کہندے نے کوئی گل نہیں گواہ نہیں آگا اے دے آکے فیصلہ اینوں دے دیو۔ فرماندے نے زیرا بھی تہاڈی ہے تے کلمہ بھی پڑھا چھڈو۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ اکبر۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرات ذی وقار کوفہ دی مرکزی مسجد دے اندر فجر دی نماز پڑھنے واسطے آئے، جڑے خارجی خبیث لوگ سن حضرت علی نال جنہاں بغاوت کیتی سی، خروج اختیار کیتا سی، انہاں وچوں ایک بدبخت عبد الرحمن ابن ملجم لانتی بے ایمان انہیں ارادہ بنایا اور فجر ویلے حضرت علی نماز پڑھان جا رہے سن، زہر علود تلوار یا خنجر دے نال حضرت علی تے وار کیتا، آپ شدید زخمی ہو گئے اور اپنی اولاد نو وصیت فرمائی، فرمایا اے جڑا میرا قاتل ہے انہوں پانی بھی پلایا جے، انہوں کھانا بھی کھلایا جے، انہوں اگر میں زندہ رہا تو میں فیصلہ کرانگا بھی معاف کرنا ہے کہ مارنا ہے، تو جے میں فوت ہو گیا تو اکو وارچ میرے قصاص دے بدلے انہوں مارنا ہے، دوجی تلوار بھی نہیں مارنا۔ حضرت علی رضی اللہ دنیا فانی تو رحلت فرما گئے، اللہ تعالیٰ صحابہ دے درجات بلند فرمائے اور سانو انہوں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔